لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بابا جی کے دوسرے سالانہ عرس پہ تمام آنے والے کارکنان ذمہ داران کو ویلکم، خوش آمدید۔ اسٹیج پہ جلوہ گر قبلہ امیر محترم، رکن شورا اور جملہ علماء کرام، بندہ نچیز نے سبق سنانا ہے اور آپ جس ذوق میں ہیں آپ نے اسی ذوق میں بیٹھنا ہے۔ ایک دفعہ بلند کر کے نعرہ لگائیے، تا ایمان کی سماعت سے ضمیر کی آواز سن، ایمان کی سماعت سے ضمیر کی آواز سن، یا اللہ کہنا چھوڑ دے یا کر وفا حضور سے۔ کچھ بھی ہو وہ جیڈا مرضی ترم خانے، وہ جیڈا مرضی وڈا چودریے، وہ جیڈا مرضی وڈا عہدے تے وے، وہ جیڈا مرضی وڈا وزیر ہے، وہ جیڈا مرضی وڈا مشیر ہے، کچھ بھی ہو وہ کچھ نہیں جو پھر گیا حضور سے۔ کلمہ قرآن پہ وک دے ہن، حق دے پیغام دکی بنسی، دربار مجاور مل بیٹھے ولیاں دے نام دکی بنسی، لیڈر تقسیم ان جھگڑیاں وچ کمزور عوام دکی بنسی، پریشان حضور دی تربت دس خضر اسلام دکی بنسی، پریشان حضور دی تربت دس خضر اسلام دکی بنسی۔ صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دوواں دے کردار برابر نہیں ہوندے۔ قبلہ صاحب صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دوواں دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتو سودا ملدا دنیا دا، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے، ہٹیاں اتو سودا ملدا دنیا دا، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے۔ سانو بلے شاہ نے دسیا ہے دربار وکاؤ نہیں ہوندے، سانو بلے شاہ نے دسیا ہے دربار وکاؤ نہیں ہوندے۔ شبیر و شبر دی امی زارا، شبیر و شبر لکھ روز فضیلت زارا دی، تیرا لکھیا بہو مقبول ہو سی، رب کرم دی کرسی چھاتے تے تیرا حامی پاک رسول ہو سی۔ اور جیڑا نہیں مندہ اس ہستی نو کوئی جاہل تے مجہول ہو سی، بڑھ کمی تو خضر زارا دا دن حشر دے اجر وصول ہو سی۔ شبیر و شبر دی امی زارا، نبی تے گھر وچ ہے جمی زارا، مقام تیرے نو کون سمجھے، سنی ہن تیرے کمی زارا، تے تیرے فاقے تے بھوک دا صدقہ میں کھاندہ شامی تے دمی زارا، تے پردے دھیاں دے کجان آلی جناب زینب دی امی زارا، پردے دھیاں دے کجان آلی جناب زینب دی امی زارا۔ تے لبیک آلے ہو ان ترکھڑا ہو کے بھوے او میں شیر پڑھن لگا کہ توڑا ذوق بنوینا ہے، جھنڈے ایک واری لہراؤ، ایک واری جھنڈے لہراؤ۔ دشمن چالا چل دے رہ گئے، دشمن چالا چل دے رہ گئے، ہاتھ شرم تو مل دے رہ گئے، بھوکے مارن والے بجھ گئے، دیوے رضویاں دے بل دے رہ گئے، بھوکے مارن والے بجھ گئے، دیوے رضویاں دے بل دے رہ گئے۔ جڑا اہل بیت دا نوکر ہے، جڑا اہل بیت دا نوکر ہے، او دی عزت ودی راسی، جڑا نوکر مدنی ماہی دا، او دی گٹی چڑھدی راسی، جڑا نوکر نہیں صحابہ دا، جڑا نوکر نہیں صحابہ دا، اس تے لعنت پاندی راسی۔ جنو رضوی دور دور کیتی آئی انو دور دور ہو جڑا منکر ختم نبوت دا، آہا ماشاءاللہ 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 ماشاءاللہ، جڑا اہل بیت دا نوکر ہے، جڑا اہل بیت دا نوکر ہے، او دی عزت ودی راسی، جڑا نوکر مدنی ماہی دا، او دی گٹی چڑھدی راسی، جڑا نوکر نہیں صحابہ دا،
راسی جنوں رضوی دور دور کیتی آئی ان دور دور رضوی دور دور کیتی آئی انہوں دور دور ہوندی راسی اور قبلہ میرے محترم اسی دی گرہ دے وچ میں کلام پہ پڑھ دا کہ جیڑا منکر ختم نبوت دا جیڑا منکر ختم نبوت دا ودا ہر جا مارو کھاسی دی میں شرد حسنین دنانا متھے اس نے کوئی نہ لاسی بے تابو اپنی کیتیاں تے ودا ہر جاتے پچھتا سی اور جنہوں رضوی دور دور کیتی ہائی انہوں دور دور ہوندی راسی جی میں بارو ہا آخری شیر جی میں بارو ہا ایویں اندر ہا آئے جنہوں رضوی دور دور کیتی آئی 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 انہوں دور دور ہوندی راسی دور دور کتیاں مالکانو پہ گئے جڑے کتے بھوکن سائیاں نو ذل مردن ہلکے ہوکے جی میں بارو ہا ایویں اندر ہا او شخص عظیم سکندر ہا جنہوں دنیا مولوی سمجھ رکھے جنہوں دنیا مولوی سمجھ رکھے او شخص عظیم کلندر ہا اس کلندر تو سارا کفر کم دائے اس کلندر تو سارا کفر کم دائے جیڑا مردے دو عالم دے والی ہوتے داغ لاون نہ دیندہ اسیر ایک بھی ہے سوچ کالی دا پرچم ہلالی ہوتے لگا میدان جس ویلے ازمیش دا او وڈیا وڈیا دی اوقات پرکھی گئی بابے خادم دی جتی او میرے بابے دی جتی خریدی نہ گئی لوگ وکدے چاندی پہ آلی ہوتے لبائک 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 رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک قبلہ مجاہدین کا مدرسہ سیدنا غفاری اس کے طلب رسول اللہ لبائک لبائک